اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بعد واجب القدر واجب الاحترام معزز و محترم علماء کرام نطخانان شیر لسام بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامین و سامعات اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم میلاد چوک ابلاغ الرحمن گارڈن فیز 4 جلو پارک لاہور داتا دی نگری دے اندر انعقاد پذیر ہے۔ میں شکر گزاراں اجدی اس محفل مبارکہ دے تمام بانیان دا خصوصاً جناب حاجی محمد وسیم صاحب اور ساری ٹیم جنہاں نے اس محفل مبارکہ دے انعقاد واسطے اپنی کاوشہ پیش فرمائیا، محمد کاشف صاحب، جناب شاہ نواز صاحب، فیضان خان صاحب، کافی سارے نام تحریر ہیں اور کافی سارے نہیں بھی تحریر صرف تصویران ہیں، مگر میں دعا گو ہاں کہ رب تعالیٰ سارے دی حاضری اپنی بارگاہ اقدس سے قبول اور مستجاب فرمائے۔ انہاں راتاں دا صدقہ جڑیاں نبی کریم نے غار سور تے غار حراج گزاریاں، صدقہ و سرات دا جس رات دی صبح نو حضور اپنی ماں دے گودی اچ تشریف لے کے آئے۔ اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے سارے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ بھائی محمد سجاد صاحب جنہ دی وساطت اور معرفت نل میں آپ احباب دی زیارت لے حاضر، اللہ تبارک و تعالی انہاں دی حاضری نو بھی قبول اور مستجاب فرمائے۔ قرب و جوار تو تسی تھارے جوک در جوک ذوق در ذوق موج در موج تشریف لے کے آئے۔ جوگیا محمد بخت و محمد وقاص صاحب اپنا سارا قافلہ لے کے، دلبر صاحب، اویس صاحب، ایک دا نام لواں تو کافی ساری لمبی تحریر ساری فریستے۔ دعا ہے کہ اللہ کریم ہر قدم دینے کے اندر ذخیرے، ہر سانس سے بدلنے کے اندر ذخیرے عطا فرمائے۔ گزشتہ تقریباً 4 سال تو بھائی سجاد صاحب اس محفل واسطے ٹائم لینے دی کوشش کر رہے سن، مگر میں اپنی مصروفیت دی بنا تے ٹائم نہ بھی دے پایا۔ اس سال اللہ کریم نے کرم فرمایا کہ الحمدللہ تھوڑی سارے دی زیارت دا بنو موقع میسر فرمایا عطا فرمایا۔ میں اللہ کریم دی بارگاہ دعا گو ہاں کہ اللہ اما حلیمہ دے ویڑے دا صدقہ انہاں ویڑیاں تے بنیریاں تے ڈیرے نو ہمیشہ شاد آباد رکھے۔ میلاد النبی صلی اللہ علیہ وسلم دا ماہ مکرم تشریف لے کے آیا اور میلاد شریف دا دن بھی تشریف لے کے آیا، سنیاں نے گاج واج کے میلاد شریف منایا۔ 1,24,000 کم و بیش انبیاء کرام علیہ السلام تشریف لے کے آئے، ہر نبی دا میلاد میرے نبی نے منایا اور سنایا۔ حضور دیواری آئی تو اللہ کریم نے فرمایا وخاتم النبیین، فرمایا محبوب اسا تو ہنو سارے نبیان دا خاتم اور خاتم بنا کے بھیجے، آخری نبی۔ خیال آیا کہ یا اللہ میں سارے نبیان دے ذکر تے میلاد سنا چلے ہیں تے میرے بعد نبی کوئی نہیں تے میرے ذکر تے میرے میلاد کون سناوے گا؟ اللہ نے فرما سونے تو سارے نبیان دے ذکر تے میلاد سنا جا کی ہویا جے تیرے بعد نبی کوئی نہیں؟ میں تینوں غلام تے نوکر انج دے دے میں گاج گلی گلی تیرے میلاد نہ ہو جاؤں تے منو محمد عرب کون نہ رکھے جا۔ اسی سننی بڑے خوش نصیب آن کہ اللہ نے ساڑی میلاد مناون دی ڈیوٹی لگائی، کیونکہ اسی بے وفا نہیں ہیں۔ اللہ نے سانو نبی دیتا، اسی اللہ دا شکریہ ادا کرنے ہیں، نبی نے سانو رب نال ملایا، اسی نبی دا شکریہ ادا کرنے ہیں۔ محفل میلاد منا کے اسی دو کم کرنانے ہیں، ایک تے اللہ کریم دا شکر ادا کرنے ہیں کہ ان اللہ نے سانو اپنا محبوب عطا کیتا۔ لاہور والے ہو، الرحمن گارڈن والے ہو، کوئی کسی نو اپنا محبوب نہیں دیندہ۔ بھائی دینا تو درکنار ویکھن نہیں دیندہ، اسی دا شکریہ ادا نہ کریے جنہیں اپنا محبوب ہی سانو عطا کر دیتا ہے۔ اور دوسرا سی حضرت سیدہ آمینہ رضی اللہ تعالی عنہ نو مبارک باد دین آنیا کہ نبی پاک دی امی جان تو انہوں مبارک ہوئے تو اڈے بیڑے خدا دا ماہی تشریف لے کے آئے۔ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا، فرمایا او لوگ جڑے اتباع کرتے ہیں اس رسول دی، جڑا رسول بھی ہے تے نبی بھی ہے تے امی بھی ہے۔
تعارف کی یہ فرمایا الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل، اوہی رسول جدا ذکر اس تو قبل تورات وچ بھی موجود ہے، انجیل وچ بھی موجود ہے۔ اس آیت مبارکہ دا ایک ایک لفظ، ایک ایک حرکت، ایک ایک حرف حضور دی نات ہے۔ ایک ایک لفظ تے علیحدہ بحث کریے تو وقت درکار ہے، مگر اس آیت مبارکہ دے میں ایک لفظ تے گفتگو کرنی ہے، لفظ امید ہے۔ فرمایا الذین یتبعون الرسول النبی الامی، او رسول ہے جڑا نبی الامی ہے۔ لفظ امید عمومی طور تے علماء ترجمہ ایک کر دینے کہ جڑا بے پڑھیا ہوئے، یعنی کسی کل پڑھیا نہ ہوئے۔ اور تاریخ عالم گواہ کہ نبی کریم علیہ السلام نے کسی انسان دے سامنے زانوے تلمس طے کر کے الف با تا سا نہیں پڑھیا۔ کوئی انسان نبی کریم دا استاد نہیں۔ بعد لوگوں نے ایدہ لفظ دا ترجمہ کیتا ان پڑھ، مگر ان پڑھ نہیں، کیونکہ نبی پڑھ نہیں ہوندے، نبی پڑھاون آندے نے۔ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، نبی کتاب اور حکمت پڑھاون آندے، نبی پڑھ کے آندے نے، آ کے نہیں پڑھ دے۔ پھر نبی نو کون پڑھا دے؟ فرمایا الرحمن علم القرآن خلق الانسان، اور رحمان جنہیں اپنے محبوب نو قرآن پڑھایا، یا اللہ قدوں پڑھایا؟ فرمایا علم القرآن خلق الانسان، انسان بعد جب بنایا، محمد نو قرآن پہلے دا پڑھا دیتا ہے۔ یعنی انسان دا وجود دے تخلیق نہیں کیتا گیا جدو اللہ نے محبوب نو پڑھا دیتا، مگر ایدہ ایک اور ترجمہ بھی ہے جڑا میرا موضوع سخن ہے۔ پڑھیے قرآن۔ میں لاہور ہی بیٹھا نا، سبحان اللہ۔ میں ہون شکر گڑھ تو تقریر کر کے آ رہے ہیں۔ یہ شکر گڑھیا میں نے انہی سبحان اللہ دیتی ہے کہ میرا 2 4 5 7 دن سوکھا گزارا ہو جانا ہے۔ سے صبح میں گجرات جانا ہے، یقیناً ہونا بھی بل سبحان اللہ کہنی ہے۔ تے لاہور تے میں تقریباً ہر ہفتے لاہور ہی ہونا، 2 4 تقریرہ تے ہفتے تسی میری سن رہی ہو۔ تے سبحان اللہ تھوڑے جوڑ کے رکھیا کرو بھائی، میرے جو بھی ہیں میرا گزارا نہیں ہو جاتا۔ وہ جنی کو جوڑ کے رکھی نا کو 3 4 سال دی سبحان اللہ ساری میں نو دے دے بنا لے جاؤں۔ کوئی زور نہیں لگا رہے، تسی زور لگا کے بولو نہیں تو آڑے کو صحیح نہیں بولے جا رہے۔ سٹیج والے ادھر ہیں انہوں سے حضور دا ذکر کی میں سنی دا آجیڑا جیڑا ہاتھ نہیں نہ پہ چکتا نال دا بیلی پھڑ کے چوک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ۔ گلہ خراب ہو جو صبح لوگ پوچھن تیرے گلے نکی ہویا، آخی راتی نبی پاک دا ملا سے میں سبحان اللہ کہتا رہا۔ میں دعا کرنا علماء آمین فرمامن قبول ہو جائے۔ یا اللہ جڑا ہاتھ چوکے اچھا جو سبحان اللہ فرمائے، اس سال اپنی امین الحاج کر کے آگا۔ ہون جڑا اس تو اچھا بولے اگلے ربیع الاول شریف چا اپنی امی تے ابو نال عمرہ کر کے آوے۔ سنے سٹیج والے جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے۔ تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دیا محفل چ سونے دا دیدار کرا دے۔ ہن کام ایتھے رکھیا جائے، پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ۔ ماشاءاللہ اللہ جوانیاں بے داغ رکھے ہمیشہ۔ اللہ نے رجال فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل۔ پروردگار ارشاد فرما او نبی آیا جڑا رسول النبی الامی ہے، عرض کی دیا لیدہ مانا کی ہے۔ حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرما دینا امی جو نکلیا او مدامانی ماں ہے۔ اللہ نے فرمایا النبی الامی، پروردگار نے فرمایا اے او نبی ہے جڑا ماں والا نبی ہے۔ عرض کی دیا اللہ سارے نبی ماما والے نے، ایک او بھی نبی ہے جدا باپ کوئی نہیں، اس عیسیٰ دی بھی ماں ہے وے۔ اللہ نے فرمایا سارے نبی ماما والے نے، جدو محمد دی واری آئی فرمایا النبی الامی، فرمایا اے ماں والا نبی ہے۔ یا اللہ اج کیوں کہہ رہے ہیں؟ اللہ فرمایا دنیا والے ہو جی میں نبیاں جو محمد ورگا نبی کوئی نہیں، ماما بھی جو آمینہ ورگی ماں کوئی۔
او بولے جنہوں اپنی امی نال پیار ہے میرا دل کردہ جو اس ماں دا ذکر کریے جنہیں سانو میلاد والا رسول عطا کیا سانو پرچی لے کے بیج دیو اسی سب ماں دی شان سناؤ کیوں کیونکہ ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پہندی ہے میں اس ماں دا ذکر کرن لگا جدہ نام لئیے کملی والے دے کلیجے ٹھنڈ پہ جاندی ہے میں اس ماں دا تذکرہ چھیڑ لگا النبی الامی فرمایا ماں والا نبی بھئی ماں والا نبی ہر ایک اپنے نام نال اپنے ابو دا نام لکھ دے پر جدو محمد دی واری آئی وہ کیسی عظمت والی ماں رب فرماندہ النبی الامی ماں والا نبی میں تا پنجابی جو ترجمہ جو کریا کرنا ہوں کہ تیبہ جئی شاہ کوئی نہیں تیبہ جئی شاہ کوئی نہیں میرے آقا کی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں میرے آقا کی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی النبی الامی ماں والا نبی جدہ نا ہی آمنہ ہوئے آمنہ دے تین مانے نے امن والی سبحان اللہ بولی جاؤ امانت والی ایمان والی تو جوڑی ہے ایمان والی بھائی جیدہ نا ایمان والی ہے وہ جنہیں ساری کائنات دی امانت انہوں اپنے کول امانت سمجھ کے رکھیا انہوں آمینہ کہن دے وہ جنہیں ساری کائنات دے ایمانوں سنبھال کے رکھیا انہوں آمینہ کہن دے اے ساڑھے دیہات تسی تے شہری لوگ ہو نا رحمان گارڈن والے ہو ساڑھے دیہات بابا جی سویرے مائی نے جدو بابے نے او ڈیرے تو دودھ لے آنا ہوئے نا تے او دودھ لے آکے مائی دے سپرد کرے تے مائی نے دودھ جیڑی کاڑنی ویچ کاڑنا ہوئے نا برتنے چے انہوں 10 بار کلمہ پڑھ دھون دیئے تے بابا پوچھے اے کاڑنی نو اس برتنوں 10 مرتبہ تو کلمہ پڑھ کیوں دھونی ہے تے مائی پینڈ دی کہن دی ہے دودھ رب دا نور ہوندہ نا تے اے دے ویچ دودھ رکھنا تے ذرا انہوں پاک کر لما میں نے سچی دا سا پینڈ دی مائی نو پتا دودھ نور ہے تے جیڑے پانڈے چ رکھنا انہوں پاک کر کے رکھنا رب نو نہیں سی پتا میں اپنا نور کتے رکھنا لگا اس ماں دے ویچ جدے چ رب نے اپنی امانت نور رکھیا اس ماں نو رب نے کنہ کو پاک کیتا ہوئے گا اس ماں دی کاشان یار وہ جنہوں کملی والے دی ماں بنندہ شرف حاصل ہوئے ماں تے توہاڑی تے میری نہیں ماں نا ساڑیاں ماں دے قدمہ تھلے جنت تے جڑی ہوئی محمد دی ماں ایک دن نبی پاک دا خون مبارک نکلیا ہونٹ مبارک ایک روایت چاندہ صحابی رسول نے ہونٹ نبی پاک دا اپنے منہ چ ڈال کے انہیں زور نہ چوسیا کہ حضور دا ہونٹ مبارک زرد ہو گیا ایک دن نبی پاک نے پچھنے لگوائے یعنی حجامہ کروایا نبی پاک نے پچھنے لگوائے خون نکلے صحابہ نے خون جمع کر لیا نبی پاک نے نا ایک صحابی نے بلایا جنہ دنام سے حضرت مالک بن سینان رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو سعید خدری دے والد نبی کریم بلا کے فرمایا میرا خون کسے ایسی جگہ رکھ کے آج تک کسے دن نظر نہ پاؤں اس صحابی رسول برتن لے کے نا خون رسول والا ٹورے جا رہے تھے زیارت کی تھی جا رہے اچھا سنی ماما دے پتر بیٹھے 15 صدیاں گزر گئیاں آج بھی سانو سید کدھر نظر آ جائے نا تے دے قدمی ڈھے پہنے تے قدم چوم لینے کیوں کیونکہ اے دے ویچ نبی دا خون ہے اس صحابی ہو رہے کیڑے ادب نہ نبی پاک دا خون لے کے جاندے ہو تلگیاں تے حضور دا خون چکیا تے تھوڑی دور گئے تے خیال آیا کہ میں رکھن آیا سا کتھے رکھا ایڈی پاک جگہ ہے جتھے نبی دا خون رکھا دائیں بائیں لیندہ چڑھدا دکھن پاڑ ویکھیا نا تے خیال آیا کتھے رکھا اینی پاک جگہ کوئی نہیں جتھے نبی پاک دا خون پاک رکھا اتھے تو نے ایک مٹھی جی گال سناوا حضرت غزالی زمان فرماد رہے جدو اسرائیل نبی پاک دی روح مقدس لے کے گئے نا تے اللہ دی بارگاہ چا حضور دی روح نو پیش کیتا تے عرض کیتی یا اللہ تیرے محمد دی روح لے کے آیا یا اللہ انہوں کتھے رکھا کیونکہ جڑیاں نیکان دیاں روحاں نے او علیین چ جاندیاں تے جڑیاں بدکاراں دیاں روحاں سجین چ جاندیاں تے عرض کیتی یا اللہ علیین چ تے محمد دے غلاماں دیاں روحاں نے سجین چ محمد دے گستاخاں دیاں روحاں نے اے روح محمد انہوں کتھے رکھا اللہ نے فرمایا میں کائنات ایڈی پاک جگہ بنائی نے جتھے محمد دی روح پاک رکھی جاوے تو یا اللہ کتھے رکھا فرمایا جتھوں لے کے آیا اتھے رکھیا
جتھوں لے کے آئے ہیں اوتھے ہی رکھیا واہ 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 اج خون مصطفیٰ دی باری آئی تے صحابی نو خیال آیا ایڈا پاک خون تے کائنات کو ایڈی پاکیزہ جگہ ہے جتھے رکھاں دائیں بائیں دیکھا کوئی سمجھ نہ آئی نا اس طرح کر کے صحابی رسول نے اس طرح کر کے گردن جھکائی تے آکھیا او عشق دیا مفتیا او کو فتوی دے اے کتھے رکھاں عشق دے مفتی جڑا فتوہ دیتا نا عشق دا مفتی یا دل عشق دا مفتی ہے نا انہیں جڑا فتوہ دیتا نا نوجوانوں اس طرح کر کے صحابی رسول نے خون رسول دا پیالہ لگایا لبا دے نال تے پی گئے خون رسول اچھا صبح اٹھ کے کسی عالم دین کو پوچھا جائے کہ کیا خون پینا جائز ہے وہ کہیں گے بالکل نہیں خون پینا شریعت جائز نہیں پر پی گئے کیوں پی گئے لے چلنا بابا بلے شاہ دے دربار پہ بے مرشد نہ کدے بولیا نہیں تے مرشد والا بولے سبحان اللہ بابا بلے شاہ نے ترجمہ فرمایا عشق کردا سزا اپنی مرضی دیکھم نائے راب خدا نا قراب خدا عشق کردا سزا اپنی مرضی دیکھم نائے راب خدا نا قراب خدا جتھے چاہے جھکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا جتھے چاہے جھکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا جڑے ویلے خون پی کے آ گئے نبی پاک نے فرمایا رکھ آیا عرض کیتی کملی والیا اوتھے رکھ کے آیا کسے دن نظر نہیں پوے گی میرے آقا نے فرمایا مینوں پتہ خون پی آیا عرض کیتی سونیا ایڈی پاک جگہ نہیں ملی جتھے تیرا خون رکھا میرے آقا نے فرمایا صحابہ کسے دنیا تے جنتی ویکھنا اینو ویکھ لو انہیں نبی دا خون پی لیا ہے ایتے تے دوزخ دی اگ حرام ہو گئی ہے نوجوانوں داتا دی نگری والے ہو او جدیاں رکھا چ نبی دا خون آ جائے او تے جنتی ہے او ماں دی کی شان ہوے گی جدا خون محمد دیاں رکھا وچ دوڑ دا جس ماں دے خون نے تھوڑا جا حوالہ بولو بار آواز نہیں جانی چاہیے اے ہاتھ تے چکنا ہی نہیں مات کے درے کو شہید نہ ہو جائے اس ماں دیا کی شانہ سناما او جی دے خون نے محمد عربی دے خون تے جس میں مقدس دی پرورش کی تھی او ماں پیان دی تھی آشان او ہون میں تو انہوں حولے علی ملاد والے ویڑے لے چلا میں تو انہوں ماں حلیمہ دے ویڑے تک لے کے جانا ہے جنہیں میرے نال چلنا بولے سبحان اللہ ملاد کے آج آتے گئے ہو پر یقین کرو اس ملادی برکتہ پورا سال تو اپنے بیڑے چ ویکھنی ہے انشاءاللہ نبی کریم دی امی جان مدینہ چ پیدا ہوئیاں تے حضور دی ابو جی مکے چ پیدا ہوئے سیدہ آمینہ رضی اللہ تعالی عنہ دے بچپن دے کے واقعہ کتاب دے اندر لکھی ہے آپ دے بچپن چ مدینے کا عورت آن دیئے جدہ نام سودا بنت زہرا اس عورت دا رنگ کالا تے اکھیاں نیلیاں سن اس عورت دے متعلق سیرت حلبیہ چ لکھیا کہ جدو پیدا ہوئی تے باپ نے انہوں وکھیا نہیں غلام نے جا کے دسیا کہ بچی پیدا ہوئی رنگ کالا اکھیاں نیلیاں او عرب دے جاہل باپ جڑے سونیاں سونیاں بیٹیاں زندہ دفن کر دیں دے ات باپ نے سنیا رنگ بھی کالا اکھیاں بھی نیلیاں غلام نو کہنے لگا میں وکھنی نہیں کو منحوس بچی ہے انہوں زندہ ہی دفن کر دے غلام نے قبر کھود کے جدو بچی نے وچ رکھا تے مٹی ڈالا لگا تے ہاتھ پہ غیبی تو آواز آئی نہ ماری
اس غلام نے دائیں بائیں دیکھا کوئی انسان نظر ہی نہ آیا، اپنا وہم سمجھ کے دوبارہ دفن کرنے لگا، پھر آواز آئی نہ ماری۔ انہیں پھر ارد گرد دیکھا کوئی انسان نظر ہی نہ آیا، اپنا وہم سمجھ کے تیسری مرتبہ دفن کرنے لگا تے آواز آئی نہ ماری، نہیں پالی جاندی تے رکھ جا اسی پال لواں گے۔ اس غلام نو خیال آیا بچی کو نصیبہ والی ہے، وہ غلام اس بچی نو گھر لے گیا، نو پال کے جوان کیتا، اے بچی بڑی ہو کے جوان ہو کے عرب دی بہت بڑی عالمہ فاضلہ کاہنہ بہت بڑی نجومی عورت بڑی، عرب دے وچ بڑی مشہور سی، ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دیتی سی۔ کدے کدے مدینہ شریف آندی ہے تے شور مچ جاندا، اعلان ہو جاندے سودا بنت زہرا آئیے، لوگ اپنے بچے لے کے کتاراں چ کھڑے ہو جاندے تے اے ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دی۔ نوجوان ایک دن مدینے دی گلیاں شور مچ گیا، سودا بنت زہرا آئی ہے، لوگ اپنے بچے لے کے گٹاراں وچ کھڑے ہو گئے، سیدہ آمینہ اپنی سہیلیاں دے نال بچپن چ کھیل رہیاں، آپ بھی آگے گٹار وچ کھڑیاں ہو گئیاں، جڑے ویلے سیدہ آمینہ دی واری آئی، ہاتھ دیاں لکیراں ویکھ کے کہن لگی لوگو یہ بچی کون ہے؟ لوگوں نے آکھیا وہب بن مناف دی بیٹی آمینہ، کہن لگی ہذہ النذیرہ او تلد النذیرہ، کہن لگی میرا علم کہندا ہے اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے گی، یا نبی بنے گی یا نبی دی ماں بنے گی۔ سیدہ آمینہ نو بچپن چ ویکھ کے لوگ کہندے سن آمینہ کسے نبی دی ماں بنے گی، تو ایتھے سبحان اللہ کہنے سی، دیکھو نبی دے آمن دے انتظام ہو رہے، ادھر حضور دی امی جوان ہو گیا، ادھر حضور دے ابو جی جوان ہو گئے۔ آج امی دی شان سنو، اگلی سال آیا جاتے انشاءاللہ پھر حضور دے ابو دی شان سنو۔ نبی پاک دے والد گرامی حضرت عبداللہ جوان ہو گئے تھے، آمینہ بھی جوان ہو گئے۔ حضور علیہ السلام دے دادا جان حضرت عبدالمطلب فرماتے ہیں کہ رات میں کعبے دا طواف کر کے حتیم کعبہ چی لیٹ گیا تھے، اکھ لگ گیا۔ ایک سونا جا بابا میرے خواب وچ آیا تے کہنے لگا جدو صبح اٹھیں تے اپنے پتر عبداللہ نو لے کے تے مدینے آ جا، اتھے ایک وہب بن عبد مناف ہے، او دی بیٹی آمینہ جوان ہے تے عبداللہ تے آمینہ دا رشتہ طے کر کے آ۔ حضور دے دادا جی فرماتے نے بابا جی تسی کون ہو؟ فرمایا میں جد الانبیاء ابراہیم خلیل اللہ علیہ السلام۔ حضور دے دادا جی دی اک کھلی، صبح اٹھے تے اپنے پتر عبداللہ نو نال لیا، مکہ دے عمراء رؤساء قریش دے سردار نال لے تے ٹورے ٹورے مدینہ طیبہ آ گئے۔ الرحمن گارڈن وچ آون والے یاد رکھو اے مدینہ میرے نبی دا خاندانی نان کا گھر ہے۔ حضور دے نان کے بھی مدینے، حضور دے ابو جی دے نان کے بھی مدینے، حضور دے دادا جی دے نان کے بھی مدینے۔ ہجرت تو بعد جڑا حضرت ابو ایوب انصاری دے محلے نبی پاک آئے نا، اے حضور دے دادا جی دا نان کا محلہ سی۔ حضور دے دادا جان دی امی جان یعنی حضور دی پردادی جان حضرت سلمہ اس محلے دی سن۔ حضور دے دادا جی بچپن کے یتیم ہو گئے تھے، حضرت سلمہ حضور دے دادا جی نے بچپن چ مدینے لائی، حضور دے دادا جی مدینے پلے اپنے نام سارا مدینہ واقف سے۔ آپ نے مدینے آ کے پوچھا کہ اے وہابی نبد مناف کون ہے؟ لوگاں نے آکھا تواڈے بچپن دے یار وہیب دا چھوٹا بھائی وہاب ہے۔ آپ ٹورے ٹورے حضور دے نانا جی دے گھر گئے نا حضرت وہاب نبد مناف دے تے جا کے دروازہ کھٹکایا، سرکار دے نانا جی باہر آئے، ویکھیا عرب دے سردار آئے نے، کعبے دے متولی آئے نے، قریش دے سردار آئے نے۔ نبی کریم دے دادا جی نے بڑی بھگت کی تھی، بڑی خدمت تواضع کی تھی۔ ادھی رات ویلے جڑے ویلے مکی تے مدنی کٹھے بیٹھ گئے، نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لجپالا کدھر آئے ہو؟ آپ نے فرمایا آؤ میرا پتر عبداللہ، پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں، میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے، اپنے پتر بات تیری بیٹی دا رشتہ لینا آیا۔ حضور دے نانا جی نے عرض کی تھی لجپالا آمینہ اج بھی تواڈی کل بھی تواڈی۔ نبی کریم دے دادا جی فرمان لگے بیٹیاں دے رشتے انج نہیں کری دے، لوگ نوجوان دا کردار پوچھ دینے، خاندان پوچھ دینے، کاروبار پوچھ دینے، پوچھیا بھی کچھ نہیں رشتہ بھی پیا دینا ہے۔ نبی کریم دے نانا جی کہن لگے لجپالا میں کیوں نہ رشتہ دیواں، جیڑا بابا خواب وچ تینوں ملیا ہے
8 ਦਿਹਾੜੇ ਗੁਜ਼ਰੇ ਹੋ ਮੈਨੂੰ ਵੀ ਮਿਲਿਆ ਕਿਸੇ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਪਿੰਡ ਦਾ ਕਮੀ ਕਰਾਵੇ ਕਿਸੇ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਪਿੰਡ ਦਾ ਚੌਧਰੀ ਕਰਾਵੇ ਅਜੀ ਸਾਹਿਬ मेरे नबी दी अम्मी ते अबू दा रिश्ता उन्हें कराया जेड़ा 70,000 नबियां दा दादा लगदा है जद्दुल अंबिया शेखुल अंबिया हजरत इब्राहिम खलीलुल्लाह अलैहि सलाम आप रिश्ता लेके आए ऊंचा बोलो सुभान अल्लाह उसे महफिल च बैठे रिश्ता हो गया उथे वक्त दे रिवाज दे मुताबिक निकाह पढ़ देता गया सच्ची दसो जेड़ी बारात दा दूल्हा अब्दुल्ला होवे ते दुल्हन आमिना होवे बराती ते फरिश्ते ही बन के आए होंगे कायनात दी पाकीज़ा तरीन शादी हो गई सैयदा आमिना फरमाती है 3 दिन तक बारात साढ़े घर रही 3 दिन बाद जदों मक्के वाल टुरी ना मैं दुल्हन बन के ते आ फरमाती है मैं मक्के आई ते नाज करा कि जिस घर चो आईयां वो भी सरदारां दा घर जिथे आईयां वो ते अरब दे सरदारां दा वो घर है जिन्हां दी गली च लोग गर्दन ते निगाहां झुका के अदब नाल गुजरदे ने क्योंकि कोई किसी दरबार दा सज्जादा नशीन कोई किसी दरबार दा सज्जादा नशीन नबी पाक दे दादा जान काबे दे सज्जादा नशीन सैयदा आमिना फरमाती है मैं जिस दिन पहले दिन अब्दुल्ला नु वेख्या ते मैं वेख के हैरान रह गई इन्ना सोहना हजरत अब्दुल्ला इतने हसीन सन इत्थे अगले साल जे कदे आया या किधरे होर मौका ते हजरत अब्दुल्ला दी शान सुनावांगा आप फरमांदे हुंदे सन मैं उंज भी सोहना ते उंज भी सोहना पुछना जी उंज ते उंज किवें सोने फरमाना एक ते हाशमिया उंज सोना एक मत्थे च मुहम्मद दा नूर चमकदा उंज सोना हजरत अब्दुल्ला रज़ी अल्लाह एक यूसुफ सी मिस्र दा ओ याकूब दा पुत्र सी ते 12 भाई सन ते विचों छोटा यूसुफ सी ते सोना यूसुफ सी ते लाडला यूसुफ सी इत्थे भी 10 पुत्र सन ते छोटा अब्दुल्ला सी सोना अब्दुल्ला सी लाडला अब्दुल्ला सी ओ मिस्र दा यूसुफ सी ए वादी बतहा दा यूसुफ ओ अपने अब्बे दा लाडला है अपने अब्बे दा लाडला हजरत आमिना फरमा दिया मैं वेख के नाज कीता ते आख्या या अल्लाह इतना हसीन नौजवान तू मेरे नसीबा च रखिया ते जदों हजरत आमिना नु वेख्या ते अब्दुल्ला फरमाते ने मैं वेख के हैरान हो गया इफ़्फ़त तहारत ते पाकीज़गी दी ताजदार आमिना अल्लाह ने मेरे हिस्से च रखी सी नौजवानों दिन भी खुशियां ते रात भी खुशियां पर कातिब तकदीर को जो होर ही मंजूर सी निकाह नु 3 महीने गुजरे 3 महीने शादी नु गुजरे ते हजूर दे दादा जी एक दिन घर आए फरमाया बेटा अब्दुल्ला हुन तो शादीशुदा है तो छोटा बेटा सब पुत्रा चू पर उनको कारोबार ना करिए शादीशुदा अर्ज की सर झुका के अर्ज की सर तस्लीम खम जो मिजाज यार में आए अर्ज की बाबा मैं हाजिर जो हुक्म फरमाया बेटा मेरा काफिला तिजारत दा मुल्क शाम वल जा रहा है मेरा दिल करदा इस मरतबा काफिला तुसी लेके जाओ हजरत अब्दुल्ला फौरन तैयार हो गए हजरत आमिना नु खबर मिली ते आप कमरे च बैठ के रोवन लग पई हजूर दे वालिद गिरामी हजरत अब्दुल्ला ने फरमाया आमिना 1 महीना मुल्क शाम जांदिया लगदा है एक आउंदिया लगदा है 1 महीना मैं मुल्क शाम गुजारांगा 3 महीने बाद मुलाकात हो गई सैयदा आमिना ने रोंदियां वेदिया किया मियां साहब फरमाते ने आ दरदा हुन खाली खाने ते घर विच दखल मकाना महबूबा नु विद्या करेंदियां मुश्किल बचदियां जाना महबूबा नु विद्या करेंदियां मुश्किल बचदियां जाना हजरत आमिना रोंदियां विद्या कीता काफिला मक्के तो टुरिया रस्ते च मदीना तैयबा च गुजर के मुल्क शाम जाना जदों मदीने च गुजरे ते अब्दुल्ला नु ख्याल आया कि मेरे ससुराल भी ने ते नानके भी ने ते चंद दिन मैं मदीने रुक ना जावां आप रुक गए ते काफिला मुल्क शाम चला गया जिस तरह साडे दौर च कोरोना दी वबा फैली ते लोग बीमार होए उस दौर च मदीना तैयबा च बुखार दी वबा फैली सी हजरत अब्दुल्ला मदीने रुके थे आप नु बुखार हो गया इस शिद्दत दा बुखार होया कि 25 साल दी जवानी च शादी तो 3 महीने बाद हजरत अब्दुल्ला बुखार दी हालत च मदीने फौत हो गए ससुराल ते मदीने वालियां मदीने कब्र बना दी थी अज भी हजूर दे वालिद गिरामी दी कब्र मदीना शरीफ पैगाम मक्के भेजिया मक्के च कोहराम मच गया कि हिजाज मुकद्दस दा यूसुफ टुर गया कुरान मजीद च अल्लाह ने फरमाया वबियद्दत ऐनाहु मिनल हुज़्न अल्लाह फरमादा जब याकूब दा यूसुफ विछड़िया ते याकूब दी रो रो के अखां नबीना हो गई पता नहीं जदों इस बाबे दा यूसुफ विछड़िया होवेगा बाबे दा की हाल होया होवेगा नबी पाक दे दादा जी उते कयामत सुगरा बर्पा हो गई
سارے مکی رو رہے، مکے چکو حرام مچ گیا، پر خیال ہے آمینہ نو کون دسے گا؟ ادھر سید آمینہ حضرت عبداللہ دیاں اڑی کھالائی بیٹھی ہیں، نبی پاک دے دادا جی روندے گھر آئے تھے، آکے سید آمینہ دے سر تے ہاتھ رکھ کے فرما دے آمینہ بیٹی صبر کری۔ سید آمینہ فرما دیا میں نے انج لگے جی میں کلیجہ مونو آ رہے عرض کر دیا بابا کھادا صبر کرا؟ آپ نے فرمایا بیٹی جدیاں اڑی کا کرنی انہیں ہونا کوئی نہیں، سادہ عبداللہ دنیا تو ٹھر گیا ہے، سید آمینہ نو غشے آگیا زمین تے گر گئیاں، ہوش آیا باتا مار کے رو دیاں نے فرما دیا عبداللہ کدھر آ جاؤ، اجے تے میں رج کے بیٹھے آئی نہیں، دنیں بھی رو دیاں رات بھی رو دیاں، میاں صاحب فرما دینے ٹر گنے اے دلدار دلا دے بدنوں چکے محرام اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آراؤں سید آمینہ دن بھی روندیاں رات بھی روندیاں، ایک رات نبی کریم دے دادا جی نے روندیاں بیخ لے آؤ، ادھی رات میرے روندے کعبے پہ اندر آگئے، کعبے دا پردہ پھڑ کے کہنے لگے کعبے والے آؤ میرا عبداللہ ٹوٹ گیا ہے، یا اللہ بڑے رائے ہو گیا صبر کر جاواں گا، عرض کی تھی یا اللہ آمینہ جوان ہے روندی بیٹھی نہیں جاندی، عرض کی تھی کعبے والے ہو آمینہ نے ایک پتر دے دے او دیاں کھیاں ٹھنڈیاں ہو جاؤں میرے دل میں بھی سکون آ جائے، کعبے جی آواز آئی رونا تو تے دعا دلان دا سکون پیا مگنے، ایسا آمینہ نے پتر دینا ہے جڑا دعا جہانا دا سکون آمین۔ اور رجب دے مہینے دی جمعے دی رات سے ادھر حضور دے دادا جی دعا کر رہے تو ادھر سیدہ آمینہ فرما دیا روندے روندے ادھی رات ویلے میری اکھ لگ گئی، آپ فرما دیا ادھی رات ویلے کہ بابا میرے خواب چایا تھے، بابا کہنے لگا بیٹی آمینہ رویا نہ کر، رو کے فرما دیا بابا میرا عبداللہ بھی چھڑ گیا، بابا کہنے لگا رونا میں تیرا مبارک دینے آیا ہوں، فرما دیا بابا جدہ سائیں تر جائے ان کا دیا مبارکاں، فرما دے بابا بیان لگا بیٹی روئی نہ میں مبارک دینے آیا محمدی ماں بنن والی فرما دیا میں پوچھنیا میں بابا تو کون ہے، فرمایا بیٹی لوگی میں نو آدم آخ دینے، فرما دیا بابا تے ٹھر گیا میں سویرے اٹھ کے بیڑے جی پھرنی جیڑا پتھر میرے قدموں دے تھلے آندے او میں نو چب دائی نہیں، فرما دیا میں قدم رکھنی پتھر پگل کے موم بن جاندائی، فرما دیا خورے آجے پتھرانو کی ہو گیا، ایک نکا جا پتھر بول کے کہنے لگا آمینہ حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے محمد آلین دے بڑیاں بڑیاں پگل جانا، بڑیاں بڑیاں پگل جانا، پھر بڑے بڑے پگل گئے، تسی نہیں بولے سبحان اللہ، جدہ کھائیے جدی امی نے دس کے بھیجا میں تینوں پالیا ہی مصطفیٰ دے لنگر جو سننی ماں دا پتر بولے سبحان اللہ، ہاتھ اپنا بھی چکنا ہے تے نال دے دبی میں پتہ لگے میں جون دے جاگ دے نبی پاک دے نوکرہ چو بیٹھا، بڑے بڑے پگل جان گے پھر بڑے بڑے پگل گئے،
ثم قست قلوبكم من بعد ذلك فهي كالحجارة او اشد قسوة. وہ جڑے پتھر دل سن نا وہ بھی پگھل گئے. گل سنا دے ابو جہل نے نا کعبے دے سامنے ایک کنواں کھودیا کہ محمد تہجد دی نماز پڑھنا مر کے وچ گر جائیں جے میں پتھر مار کے کام ہی مکا دینا. پر وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے. نور خدا ہے کفر کی حرکت پہ خندہ زن، پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا. حضور جب اس کنویں دے قریب آئے نا تے جبریل نے نبی پاک دا دامن پکڑ کے نا تے عرض کی یا رسول اللہ تھوڑا جانا سرکار کنویں دے ادھر ہو کے گزر گئے. سرکار گزر گئے. 8 دن نبی پاک گزر دے رہے تھے. 8ویں دن وچ ابو جہل آپ ڈگ پیا. ہن برادری کٹھی ہوئی نہ کٹھن واسطے جنہ ہاتھ نیواں کر دینے انہاں کنواں گہرا ہو جاتا ہے. تسی بولے جی ایک باری حضرت صاحب نے بول کے وکھاؤ تسی کیویں سبحان اللہ کہہ رہے ہو. آ تسا روند مارے انج نہیں سو کہہ رہے ہو اچھا کہو سبحان اللہ. یا اللہ جڑا اس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلائے کرے. ہونے لگ پتہ جانا کیونکہ ابو نو تو ڈر نال کوئی جی کہہ ہی لیندا پر امی نو تے رواج ہی مک گیا جی کہندا. ایک ہی بندہ جنوں جی کہندے ہو وہ تانوں پتہ ہی ہے نا. کئی بیلی جیاں نو جی کہی جاندے. میں یہ نہیں کہندا بالاں دی ماں نو جی نہ آکھو پر اپنی امی نو بھی جی آکھیا کرو. ہیں یا اللہ جڑا اچھا بولے اپنی امی نو بھی جی کہہ کے بلاوے کرے. ہن جڑا اس تو اچھا بولے اج محفل وچ اٹھے تے اپنے ماں پیاں دے صغیرہ کبیرہ گناہ معاف کرا کے لے جائے. یا اللہ جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے. ماشاءاللہ ماشاءاللہ. ہن کام ایتھے رکھیا جی اجے میں شروع ہویا. انہاں دا رنگ اڑ گیا لگدا فجر پڑھا کے جانا. نہیں میں بھائی جلدی جان چھڑ دے گا بندے پھر بھی متھے لگنا ہوندا ہے. سبحان اللہ. میں صدقے جناب اللہ تہاڈا بیٹھنا قبول فرمائے میری جان. مینوں پتہ ہے تسی ساری رات انتظار کر دیو کیسے صاحب نے ہونا ہے تے میری وجہ تو تسی سارے نو برداشت بھی کر دیو ساری رات. ہیں تو یہ تہاڈا او سیانے کسے بابے نے آکھیا سی پانی پرن مٹیاریاں تے رنگا رنگ گھڑے پریا اس دا جانیے جس دا توڑ چڑھے. تو شکر الحمدللہ توڑ سائیاں چڑھا دیتا ہے چڑھ گیا. حاجی سلیم صاحب اللہ تہاڈی حاضری قبول فرمائے جناب. ابو جہل ڈگ پیا تے برادری کڈن واسطے کٹھی ہوئی. ہاتھ نیواں کر دینے جنہ نیواں ہاتھ کر دینے کنواں بھی اونہ ہی نیواں ہو جاندا ہے. ایک چودھری بول کے کہنے لگا منڈے رسا لے آؤ. کسی منڈے رسا لے آیا وہ کنویں وچ سٹیا. جتنا لمبا رسا سی نا کنواں بھی اتنا ہی ڈونگا ہو گیا. ایک چودھری بول کے کہنے لگا رسا لمبا لے آؤ. ابو جہل کہنے لگا نہ لے آیا جے او نہ ہوے زمین دے وچ چلا جاواں. تے برادری کہنے لگی چودھری صاحب کیویں کڈنا ہے پتھر. ابو جہل ہے پتھر پر اج پگھل گیا. کہنے لگا جے مینوں کڈنا ہے تے جاؤ کو محمد نو بلا کے لے آؤ. برادری میرے نبی کو لائی میں تیری رحمت تو صدقے میرے نبی نال ٹر پے. سرکار کنویں دے کنارے آ کے نا اس طرح کر کے ہاتھ نیواں کیتا. امام جلال الدین سیوطی فرماتے ہیں حضور نے ابو جہل نو باہر کڈیا نا تے تڑپ کے امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ انیس الجلیس وچ فرماتے ہیں آپ فرماتے ہیں سونے دے نوکراں تے غلاماں تو اپنے آپ تے ناز نہیں کردا. جیڑا نبی ابو جہل ورگے دشمن نو کھوچ نہیں رہن دیندا غلاماں نو دوزخ وچ کدوں رہن دین لگا. کدوں غلاماں نو دوزخ وچ رہن دین. اے محفل تے جڑا بندہ آخر تے آوے انہوں بیٹھن دی جگہ کتھے ملدی ہے تو انہوں پتہ ہے بولو. آخر تے نا اصول ہے کہ جڑا آخر تے آوے انہوں جگہ بھی آخر تے ملدی ہے. اسی اس نبی دا میلاد ہم نہ منائیے تے ناز نہ کریے. آئے اسی ساری امتہ تو بعد جہاں تے جنت جزا سارے تو پہلے جاؤں. اسی کیوں نہ اس نبی دا میلاد منائیے جس رسول دے صدقے رب ساڑھے تے اتنے کرم کیتے. پتھر کہنے لگے آمینہ بڑے بڑے پگھل جائیں گے.
پتھراں نالے پگھل کے دسیا وہ نبی آ رہا جنہیں پتھراں تو بھی کلمے پڑھ لیے رل کے سارے میں ان پڑھن لگا وہ پتھراں تھی کلمے پڑھا جاندا ہے ہاتھ ہو بندہ دوویں کھڑا کرے کہ جڑے بندے دا دل کردا میں قیامت نو اٹھاں تے میرا نام نبی پاک دے نعت خانہ چ لکھیا ہوئے ہاتھ ایتھے ہی رکھو میں ویکھنا کنے نہیں کھڑے کیتے بلا ایتھے ہی رکھو ان سارے مل کے میرے نال پڑھیے او پتھراں تو کلمے پڑھا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے او پتھراں تو کلمے پڑھا جاندا ہے تے سکیاں کھجوراں اگا جاندا ہے او ڈبے بیڑے ترا جاندا ہے او ڈبے بیڑے ترا جاندا ہے او ڈبے بیڑے ترا جاندا ہے تے جگیاں تھی گلا کرا جاندا ہے او گنگیاں تھی گلا کرا جاندا ہے او پتھراں تو کلمے ہن میں نہیں پڑھنا تسا پڑھنا میں تہاڈی آواز سنیے ہاتھ کھڑا کر کے سارے پڑھو او سکیاں کھجوراں اگا جاندا ہے او ڈبے بیڑے ترا جاندا ہے تے گنگیاں تھی گلا کرا جاندا ہے او گنگیاں تھی گلا کرا جاندا ہے او پتھراں تو کلمے پڑھا جاندا ہے تے سکیاں پتھر کہنے لگے آمینہ بڑے بڑے پگھل جان گے ایتھے پتھراں نے کلمے پڑھ گئے سیدہ آمینہ فرما دیا اس دن تو بعد فرما عجیب منظر ویکھنی ہے میں پتھر کو گزرنی ہے نا تے پہاڑا جو آواز آندی ہے السلام علیکم یا ام رسول اللہ اے رسول اللہ دی امی سلام فرما دیا کہ دن میں کعبے دا طواف کرن جا رہی تے رستے چ جانوراں دا اجڑ آ رہا میرے ول ویکھ کے کچھ جانور ادھر ٹر پے کچھ ادھر ٹر پے انہاں درمیان چ رستہ بنا دیتا تے جیڑا جانور تھوڑا جہا نہ ہٹے دوسرے جانور دھکا مار کے کہندے نے ہٹ ہوئے تینوں نہیں پتہ محمد دی امی پئی جانور ادب کر دے درخت سلامیاں دیں دے پتھر سلام کر دے فرما دیا ہر مہینے کوئی نہ کوئی نبی آ کے مینوں مبارکہ دیندا ہے آپ فرما دیا ویلا گزردا جا رہا گزردا جا رہا گزردا جا رہا آپ فرما دیا پھر او رات آئی جس رات دے سویرے تے رب بھی سلام کردا ہے 12 ربیع الاول دی رات آئی تے سوموار دا دہاڑا رات جا رہی تے دن آ رہا آپ فرما دیا دو ویلیاں دا ایک ویلا تے دوواں ویلیاں دا ملاپ ہویا نا لاہور والیو اللہ چاہندا تے اپنے یار نو رات نو بھیج لیندا چاہندا تے دن دے اجالے چ بھیج لیندا فرمایا سونیا تینوں اودوں نہ بھیجا جدوں دن بھی ہوے رات بھی ہوے رات بھی میلاد والی ہو جائے دن بھی میلاد والا ہو جائے راتی سننی میلاد دا جلسہ کرن سویرے اٹھ کے میلاد دا جلوس کڈنا اللہ نے رات دن دو میں میلاد والے بنا دیتے ویلا او آیا جنہوں بابا جی ساڑھے پنجابی ویچ ماما وڈیریاں پتہ کی کہندی ہے اٹھ وے مڈیا نماز پڑھ لے وے نور پیر دا ویلا ہو گیا ویلا ہویا جڑا نور پیر دا ویلا تیرے ہوں تو صدقے جاواں جڑے ویلے آیا انہوں ہی نور والا بنا دیتا ہے او ویلا ہی نور پیر دا ہو گیا آج انہوں کہندے نے نور پیر دا ویلا سیدہ آمینہ فرما دیا جدو او ویلا آیا نا تے میں نو انج لگا جی میں بچے دی ولادت دا ویلا آ گیا ہے آپ فرما دیا میں گھر چکلی سا حضور دے دادا جی پترہ نو نال لکے دیوار کعبہ شکستہ ہوگی تے دیوار کعبہ بنا رہے آپ فرما دیا میں رون لگ پئی رو کے عرض کر دیا نہیں یا اللہ دنیا دی آمیں عورت بھی ہوئے بچے دی ولادت لے خدمت لی کوئی آ جاندہ ہے عرض
عرض کر دیا نہیں یا اللہ تیرے محبوب دی ماں میری خدمت لی کوئی نہیں. فرما دیا میں رون لگی میرے کمرے کی دیوار پھٹ گئی. 4 اونچے لمبے قدیاں عورتیں اندر آ گئی. میں پوچھنیا نہیں کون سارے تو وڈیری کہن لگی آمینہ روئینا میں آدم دی بیوی حوا آئی ہوں. دوسری کہن لگی ابراہیم دی بیوی سارا ہوں. تیسری کہن لگی فرعون دی بیوی آسیہ ہوں. چوتھی کہن لگی عیسیٰ دی ماں مریم. میں پوچھنیا نہیں کدھر آیا ہوں کہن لگیاں مقدرہ پہ ناز کرنیا محمد دیاں دائیاں بن کے آیا. بختانو کائنات دے سارے سلام ہوانو جی دی خدمت لی نبیان دیا ماما آ جان. سیدہ آمینہ فرما دیا پھر 4 عورتیں میرے ارد گرد بیٹھ گئیاں. خرج منی نور. فرما دیا پھر میں نور نو جنم دیتا. جیڑا حضور نو نور نہ مننے ہو دے چہرے تے نور نہیں جا سکتا. اچھا بولو حضور دے نام تے سبحان اللہ. فرما دیا پھر میں نور نو جنم دیتا. نور نو فرما دیا ایسا نور چمکیا میں بیٹھی مکے چاہتے میں او سامنے ملک شام دے محال نبی آ رہے. ایک دن نا نبی پاک ایک جنازہ پڑھ کے گھر آئے تھے. حضرت عائشہ صدیقہ نا اس طرح حضور دے کپڑے اندر جوڑا پکڑ کے کھڑیاں. حضور آئے تھے عرض کر دیا جی اے کپڑے چینج کر لو جلدی. حضور نے فرمایا کیوں؟ عرض کی تھی یا رسول اللہ تسی بارو تشریف لے آئے ہو ویکھو باہر کتنی بارش ہو رہی کپڑے مبارک گلے ہو گئے. حضور باہر ویکھے فرما دے عائشہ کتھے بارش. عرض کر دیا ہوں پہ ویڈے چو دی. حضور مسکرا کے فرما سر تے کی لے آئی. عرض کی تھی یا رسول اللہ میرا دوپٹہ نہیں سے ملتا میں تھوڑا تحمد مبارک لے لے آئے. حضور مسکرا کے فرما سر تے تحمد رسول دا لے آئی. اللہ تیرے پردے اٹھا دیتے نے بارش ویڈے چ نہیں پئی ہوندی ہے ملک شام وچ پئی ہوندی ہے. او یار اما عائشہ سر تے تحمد رسول دا لے لین تے مدینے بہ کے شام ویکھن تے ماں نبی نو گودی چ لائے تے مکے بہ کے شام ویکھے تے او جڑا گودی چ تے جیدا تحمد او مدینے بہ کے رحمان گارڈن دی میلاد دی محفل نہیں ویکھ سکتا. جنوں لگدا نا میرے نبی مینوں پہ ویکھ دے او بولے سبحان اللہ. سیدہ آمینہ فرما دیا پھر میں ویکھیا دور دنیا تو اندھیرا ہو گیا. اے دور دنیا تو اندھیرا ہو گیا. آ گیا سونا سویرا. ہن تک جن نے نہیں نہ ہاتھ چکے او بھی پڑھ کے بھائی اچھے کرو سارے میں ویکھ رہے ہیں سارے بال سارے بھائی ہن میلادی بن جاؤ سارے مل کے سارے پڑھیے. آ گیا سونا سویرا ہو گیا. بھیا آ گیا سونا سویرا ہو گیا. اے سویرا ہو گیا. بھیا آ گیا سونا سویرا. ہاتھ چوکے لگا کے اچھے بات نال پڑھو. آ گیا سونا سویرا ہو گیا. حاجی محمد وسیم صاحب علی سارے محفل کران والے جے کوئی صبح پوچھے نہیں لائٹنگ کیوں کرائی انہاں بڑا جلسہ کیوں کرایا انہیں علماء کیوں بلائے انہاں لنگر کیوں پکایا کوئی جواب نہیں دینا بس کہنا آ گیا سونا سویرا. یا اللہ جڑا اچھا بولے اج راتی خواب تے کملی والے آن صبح جدھر جاوے اے پڑھدا جاوے. آ گیا سونا سویرا. اے سویرا ہو گیا. بھیا آ گیا سونا سویرا. ایڈا اچھا بولا میں آواز سننی ہے. یا اللہ یہ صورتہ سلامت رہن جڑیاں کہندیاں نے. آ گیا سونا سویرا. جبریل کعبے پہ جھنڈا لگا کے کہندا ہے آ گیا سونا سویرا.
نبی پاک دی پھپھو حضرت صفیہ فرماندیاں نے اس ویلے کمرے چ میں بھی آ گئی میں ویکھیا کمرے چ دیوا پیا بل جائے دیوے دی لو نظر ہی نہ آوے جدھر ویکھنی آ گیا سونا سویرا اما حلیمہ گھر لے کے گئی عورتاں آ کے کہندیاں نہیں اگے دیوا نہیں سنبھال دی ساری رات دیوا بالی رکھنی ہے اما حلیمہ فرماندیاں دیوا کدے بالیا ہی نہیں آ گیا سونا سویرا اما عائشہ فرماندیاں میں کپڑے بھی سینی فرماندیاں دیوا بجھ گیا میں دیوا بال نہیں اٹھی سوئی گواچ گئی میں اندھیرے دے پر سوئی ڈھونڈنی آ گیا سونا سویرا ہو گیا اے سویرا ہو گیا بھیا آ گیا سونا سویرا ہو گیا قد جاکم من اللہ نور آ گیا یخرجہم من الظلمات الی النور آ گیا سونا سویرا واللہ متم نورہ آ گیا سونا سویرا وسراج منیرا آ گیا سونا سویرا لقد جاکم رسول آ گیا سونا سویرا وما ارسلناک الا رحمتا للعالمین آ گیا سونا سویرا ہو گیا مرحبا ایک منٹ نہ بھائی ایک منٹ میرے کہتے اپنیاں اکھیاں بند کر کے نہ تے ایک باری اپنے اپنے اندر جھاتی مارو جے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے میں نو سچی دسیو لاہوریو آ جڑا تواڈے تے میرے اندر سویرا ہے ایک کملی والے دا نہیں تے اور کیدا ہے آ جڑا ساڈے چ ایمان دا سویرا ہے اے حضور دا ہی ہے نا پتہ لگیا آ گیا سونا سویرا اے کائنات جتنا اجالا ہے نا میں نو قسم رب محمد دی آ جڑی 14 طبق دی کائنات ہے اے محمد دے حسن دی زکاة ہے اے زکاة محمد عربی دے حسن دی آ جڑی 14 طبق دی کل کائنات ہے بس حضور ماں دی گودی چاہے پھر اماں حلیمہ آئی چلے گئے ہو کہ تھے ہو یہ کہندے ہو تو تقریر بھی میں ہی کر لینا تو سبحان اللہ میں ہی کہہ لینا اچھا بولو سبحان اللہ ایک باری سبحان اللہ کہیے تو جنت ایک درخت لگ دے آج اینی سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں جنت باغ لگا کے آیا اے الرحمن گارڈن چ جیدہ کو 10-20 مرلے دا پلاٹ نکل آئے انہوں رات نیند نہیں آن دی تے جیدہ جنت باغ لگ جائے آج جنت باغ لگاؤ تے اچھا بولو سبحان اللہ اما حلیمہ آئی تے ٹر گئی کیویں آئی کیویں گئی اے پھر کدے سناواں گا بس آ گئی تے ٹر گئی میں الحمدللہ ہر سال اما حلیمہ دے گھر دی زیارت کرن جانا یہ تحدیث نعمت دے طور تے عرض کر رہا اوتھے جا کے میں جدو 3 کمرے نا او جڑے چھوٹے چھوٹے پتھر رکھ کے پہلا کمرہ اما حلیمہ تے آپ دے شوہر حضرت حارث دا درمیان والا کمرہ نبی پاک دا تیسرا اما حلیمہ دے بچیاں حضرت بی بی شیمہ حضرت انیسہ حضرت عبداللہ دا او 3 کمرے میں اوتھے جا کے نہ بچیاں نو جڑے میرے نال جاون میں کہنا بیٹا ایتھے لمبے لمبے سانس لیا کرو ایتھے میرے نبی دے ساماں دی خوشبو ہے انہاں پتھراں نو ویکھیا کرو انہاں پتھراں حضور نو ویکھیا ہے ہو سکدا کسے دن ساڈی نگاہ اس پتھر تے پے جے جتے تے حضور دی نگاہ پئی سی
اسی جا کے آکھیا جنہ اکھیاں نے دل بر ڈٹھا ساں او اکھیاں تک لئیاں تو ملیوں تے ساجن ملیا ہن آساں لگ پئیاں میری ملت دے نوجوانوں اما حلیمہ نے جدو حضور نے پہلی بار ویکھیا نا توجہ ہے اس ویلے نا پنگوڑا پہ امام جلال الدین سیوطی الخصائص سے فرماندے نے اس ویلے جھولا پہ آپ ہی جھولدا سی اصل چ جبریل پہ جھولاندا سی نا تے سفید سبز یا کالے رنگ دا کپڑا سی نبی پاک دے رخ انور تے نور دیاں لاٹاں کپڑے چ پئیاں نکلن تے اما حلیمہ فرماندی ہے میں کمب دے ہتھاں تے ڈول دے جسم نال پنگوڑے کو لائی اس طرح کر کے پنگوڑا روکے تے حضور نو گودی چ چایا نا تے آپ فرماندی ہے مینوں خیال آوے نہیں حلیمہ خبرے کنا کو سونا ہوئے نہیں خبرے کنا کو سونا ہوئے آپ فرما دیا پھر انج کر کے جدو میں کپڑا چایا تے میں تے دل پھر کے بہ گئی ایڈا سونا اما حلیمہ فرما دیا پھر میں ویکھیا ایک ماہ مدن گورا سا بدل نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدل نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں وہ دکھا کے پھبل وہ سناؤ کے سخن مورا پھونک دیا سب تن من دھن اما حلیمہ چوکے سینے نہ لا کے متا چومے تے سیدہ آمنہ فرما دیا حلیمہ میرا پتر پالن دا کی لینا ہے تے حلیمہ رو کے کھندیے ہون میں کی لینا جنہوں اے لب جے انہیں رب تو ہور انہیں کی لینا جنہوں رب تو اے مل جاوے بس پھر اما حلیمہ گھر لے گئی کیویں آئیے تے بڑی لمبی گل پھر کدے عرض کرانگا بس لے گئی اما حلیمہ دی جڑی گوانڈن سی نا اعلیٰ حضرت والد گرامی مولانا نقی علی خان رحمت اللہ علیہ امام المتکلمین فرما دینے کہ اما حلیمہ دی جڑی ہمسائی جڑی گوانڈر سی اما حلیمہ دی سکی پین سی انہاں دنا سی خولہ سادیہ اے حلیمہ سادیہ اور خولہ سادیہ ایک دن خولہ کے کہنے لگیاں حلیمہ تو بڑی امیر نہیں ہو گئی آپ نے فرمایا کیوں کہنے لگی تیرے کو تینے پیسے نہیں سنوں دے رات نو دیوے چ تیل پا کے دیوائی بال لویں جس دن دا مکیوں آئیں دیوائی بالی رکھنی ہے اما حلیمہ حضور دے چہرے تو کپڑا چاہ کے فرما دیا جدو داس ہونا ہے میں تو دیوائی بالنا چھڑ دیتا ہے اتا سراج منیرہ دے چہرے دا نورے اما حلیمہ کل 7 بکریاں سن کتنیاں سارے بولو کنیاں پہلے 7 بکریاں سن دودھ ایک نہیں دیں دی ہن 700 بکریاں ہو گئی ہاں پہلے ایک دودھ نہیں دیں دی ہن ایک ہی انہاں دے چھڑ دی ہے کہ فرما دیا میرے برتن مک جاندے نے بکری چو دودھ ختم نہیں ہوندا امام ابن ہشام نے لکھیا کہ آنڈ گوانڈ دیاں عورتاں اپنے بچوں نو مار کے کہہ دیاں بے بکریاں اوتھے چاریا کرو جتھے حلیمہ دیاں چار دیاں نے انہاں دے گھر اینا دودھ تے ساڈے کوئی بھی نہیں تے بچے رو رو کے کہندے نے اماں اوتھے ہی چارنے ہاں فرق اینا تیریاں بکریاں میں چارنا حلیمہ دیاں بکریاں محمد چاردا ہے اما حلیمہ فرما دیا پھر عجیب منظر میرے بیڑے دے ہو گئے عجیب ہی منظر ہو گئے آپ فرما دیا دن رات سونے نو جھولا جھولانا تے میں ہر ویلے نا اما حلیمہ خوش رہنا ایک دن فرما دیا میں دیوار نہ پنگوڑا لگا کے کوئی کم پہ کر دیا تے اچانک میری نگاہ پئی تے دیوار نہ پنگوڑے تے اس طرح کر کے جھک گئی تے ڈگن لگی مینوں خیال ہے کدھر دیوار پنگوڑے تے نہ ڈگ جے فرما دیا میں دوڑ کے جا کے پنگوڑا انج کر کے گھسیٹ کے پیچھے کیتا تے دیوار سیدھی ہو گئی تے دیوار چو آواز آئی میں کوئی ڈگن لگی سا میں تے سایہ کرن لگی اما حلیمہ فرما دیا ایک دن میں شام نو گودی چ حضور نو لے کے بیٹھی تے آپ فرما دیا 14ویں رات دا نا اے ویکھو 14ویں رات دا چن ہے اے جی 14ویں رات دا چن پہ چمکے اج بھی 14ویں نہیں 14ویں رات دا چن پہ چمکے تے اما حلیمہ فرما دیا میں نا ایک باری چن ول ویکھاں تے ایک باری چن ول ویکھاں ایک باری چن ول تے ایک باری چانور پتہ نہیں وہ کیسا منظر ہوئے گا تے اما حلیمہ فرما دیا میں نا اپنے ذہن وچ اے تقابل پہ کراں او سونا ہے کہ اے سونا ہے او سونا ہے کہ اے سونا ہے ہن میں کیڑا رنگ دیواں چکیا حلیمہ جدوں بھئی شاہ ابرار نو او کدے ویکھے چن ولے کدے ویکھے سرکار
اما فرما دیا میں اج ایسے تقابل چی لگی ہوئی ہیں تے اچانک نہ بکریاں چر کے آئی ہیں. ایک بکری نہ سفید رنگ دی او دے وچ ایک بال بھی کالا نہیں, بڑی خوبصورت نازک مزاج جی بکری. اما حلیمہ نے آواز دے کے فرما دیا شیما. اما حلیمہ دی بڑی بیٹی حضور دی باجی لوریاں دیندی میری آقا نو. حضور فرمایا شیما آ گئی ہیں. انیسہ چھوٹی بیٹی, عبداللہ چھوٹا بیٹا, آگے سارے بچے نو کٹھیاں کر کے اما حلیمہ فرما دیا او جڑی بکری ہے نا اے میرے محمد دی بکری ہے. آج تو بعد انہوں کوئی مارے نا, ادھا دودھ میرا پتر محمد پیا کرے گا. اما حلیمہ فرما دیا جدو بکری لائی نا میں سونے دے نامے او دیتے نخرے ویکھن والے انہیں ایمیں پہ خوش رہنا. او حضور جڑا ہوئی حضور دا جاوے بھائی, او جنہوں پتا ہوئے میں حضور دا او دے نخرے ویکھن والے. اما حلیمہ فرما دیا ایک رات نا بکریاں چر کے آئیاں تے میں حضور نو گود چلا کے بیٹھی. جیڑی بکری گزرے حضور نو سجدہ کرے تے باڑے چ, سجدہ کرے تے باڑے چ, سجدہ کرے تے باڑے چ. او بکری آئی انہوں مانسی میں سونے دیاں, او سجدہ کرنے کے نا تے قدم چمن لگی. اما فرما دیا میں ڈر گئی جانور کدھر میرے بچے نو نقصان نہ دے بے. اما حلیمہ فرما دیا بکری نو انج دھکا مار کے کہا ہٹ نہیں تے بکری ڈگ پئی تے اٹھ کے ٹور کے تے واڑے وال جاوے تے نالے مڑ مڑ آکھے تیرا ہی نہیں ساڈا بھی رسول ہے, اے ساڈا بھی رسول ہے. اما حلیمہ فرما دیا پھر میں عجیب منظر ویکھ رہی. او کنواں میں اما حلیمہ دے گھر دے قریب دیکھیا, او ساریاں عورتاں کٹھیاں ہو کے آئیاں جڑیاں مکے جو بچے لے کے آئیاں نا. اما حلیمہ نو آ کے کہندیاں ایک کوئی کنواں ہے پورے علاقے چ تے آ جڑے بچے لے کے آئیاں او پیشاب کر دیندے نے, کپڑے پوتڑے بستر خراب ہوندے نے. اسی کٹھیاں ہو کے کنویں تے اپنے کپڑے دھومن جانیاں نالے دکھاں سکھاں دیاں کر لینیاں تے تو کدے نہیں آئی. اما حلیمہ فرما دیاں مینوں کدے لوڑ ہی نہیں پئی, مینوں کدے. ایک بول کے کہنے لگی نہیں علیمہ تیرا بھی مکی ساڑھے بھی مکی, تیرا بھی عربی ساڑھے بھی عربی نے. اما علیمہ فرما دیا نے تو آڑے بھی مکی میرا بھی مکی, تو آڑے بھی عربی میرا بھی عربی, پر تو آڑے میرے برگے نہیں, میرا تو آڑے برگا ہوا نہیں. کہنے لگی علیمہ فرق کی ہے, فرمایا تو آڑے پاک کپڑے پلید کر دیں دینے, میرا محمد پلیدہ نو پاک کر دیں دینے. بھائیو زکی ہم دیئے شانہ لے کے سینہ چا دل پاک کر دیندہ ہے. بس آخری گلتے ہن میں اجازت چاہاں لوری سنا ماں مالی مالی تو اسی نہیں بولے نہیں تے سنا میں دینی سی تھوڑا اور اولا بولو کہ تیرے نظر ہی نہ لگ جائے, اور اونچا بولو سبحان اللہ. بس صدقے میں سرنگی پترہ جو میں لے کے نہیں آیا پھر سنا دے ماں کہ بھئی ہون فجر دی اذان دا بیلا ہو گئے نا. چلو توجہ ہے, سچی دسو جو میں سنا رہے ہیں مزہ لطف والا دے سونے دا سونا ذکر سنو. 3 مہینے دی عمر سن جدو نبی پاک چلنا شروع ہو گئے, 6 مہینے دی عمر چ دوڑ دے سن, 9 مہینے دی عمر چ تیر اندازی کر دے سن. مجھے سچی دسو ساڑھا بچہ 9 سال دا ہو جائے تے ماں کہندی آسی صاحب انہوں دم کرو انہوں ہوش ہی نہیں ہوں گی. مجھے کملی والے پھر تیری ہوش تو صدقے 9 مہینے دی عمر تے حضور تیر اندازی کر دوں. میں کدے کدے ویلا بیٹھ کے نا کلیا سوچنا حضرت جی کہ معلومہ پوچھا تے ہوئے گا ایڈیاں بھی کالیاں ہیں. تے آکھیا اماں جی پچھلے نبیاں دی عمرہ 1000 سال تے سانو تے اللہ نے عمر بھی ظاہری 63 سال دیتی. او دے چوکہ میں 40 سال نبوت دا اعلان نہیں کرنا, پیچھے رہ گئے 23 سال. انہاں 23 سالان دیا راتاں رب نہ گلاں کرنیاں, باقی رہ گئے دن. انہاں دناں چ ابو بکر صدیق اکبر بھی بنانا ہے, عمر نو فاروق اعظم بھی کرنا ہے, عثمان نو غنی بنانا ہے, علی نو حیدر کرار کرنا ہے, بلال نو کعبے دی چھت تے چڑھانا ہے, بے زار نو ابو ذر کرنا ہے. تے ویلا تے تھوڑا جہا تے اساں کو پھنگوڑے جی تے نہیں نہ لے کے میرا ذہن کہندہ رب نے بھی آکھیا ہوئے گا سونیا تو جلدی جلدی جوان ہو, میں تیری جوانے دیاں قسمہ چکنی آنا ہے. 3 مہینے دی عمر تے معلومہ فرما دیا میں گھر دا کام پہ کرنا تے میں دیکھیا ایک ہاتھ نبی کریم نے دیوار نہ تے ایک زمین تے رکھیا تے زور اٹھ کے کھڑے ہو رہے. آپ فرما دیا میں نے خیال ہے کہ تیرے سونا ڈگ نہ جاوے, میں دوڑ کے جا کے نبی پاک میں پکڑ کے نہ چکر لگی تے حضور ٹور پہ. اچھا انج کریو آج گھر جاؤ گے نا تے اپنی امی جان کو بیٹھ جائیو تو آکھے امی جی جدو میں پہلے دن ٹریا سا تے بولیا سا پہلے دن اس دن تو انو کی ہویا سی. پھر ماں متھا چم کے آکھے گی پتر جدو پہلے دن بچے ٹر دے تے بول دے نا اس دن ماما دے چائی وکھرے ہوندے نے. اس دن ماما صدقے دیندیاں پتران دے تے واری واری جاندیاں, ماما تاریخ لکھ کے رکھ لیندیاں. ماما اپنی ماں نو فون کر کے کہندی آج میرا پپو بولیا ہے, آج میرا مٹھو ٹوریا ہے.
او یار تیرے ویڑے تیرا پتر ٹورے سونا لگتا ہے، حلیمہ دا ویڑا ٹوردہ کملی والا ہوئے. پتہ نہیں اماں حلیمہ نو کیویں دے چاہ چڑے ہونگے. اس ویلے اماں حلیمہ حضور نو اٹھا کے نا کہ عربی دی لوری سنائی. حضرت پیر سید حیدر شاہ بادشاہ تاجدار کرتو شریف نے اس عربی دی لوری دا پنجابی چ ترجمہ کیتا. سنائیے تے چلیے پھر بھائی. آپ فرما دنے اماں حلیمہ فرما دیاں نے بے باقیاں چالا والیا ذرا ہولی قدم اٹھایا کر وہ باقیاں چالا والیا ذرا ہولی قدم اٹھایا کر دیکھے دل میری گود اندر بے دوبارہ نہ کھیٹن جایا کر. متھا چمکے فرما دیاں نے بے تو چڑے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی. بے تو چڑے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی. میں بھی منا کے دیکھ لواں تو کدے کدے رس جایا کر. میں بھی منا کے دیکھ لواں تو کدے کدے رس جایا کر. دیکھے دل میری گود اندر دوبارہ نہ کھیٹن جایا کر. آئے ناچ کوئی نہیں جڑا کبے کہ رسول رس جائے. ایک کوئی حلیمہ ہے جڑی کہندی سی تو رس پھر ویکھ میں تینوں کیویں چوم چوم کے مناونی. ہاں اماں حلیمہ دے ویڑے دا صدقہ اللہ انہاں ویڑے نو ہمیشہ شاد آباد رکھے. ماشاءاللہ ماشاءاللہ. انشاءاللہ جی میں سارے لئے دعا کر کے جاواں گا. اللہ تبارک و تعالیٰ سارے اندے قبول فرمائے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد طیبہ دی گھڑیاں دا صدقہ اللہ بے اولاد اور نیک صالح اولاد عطا فرمائے. محمد شایان عارف تسلیم عارف محمد حسن عارف اللہ انہاں بچے بچیاں اپنے حفظ و امان تے اپنی پناہ وچ رکھے. نبی پاک دا غلام بنائے. صحت و عافیت والی زندگیاں دے اپنی پناہ وچ رکھے. بری صحبت اللہ محفوظ رکھے. نبی پاک دا فرما بردار بنائے. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صدقہ جنہ بھی لکھے اللہ انہوں بہترین قرآن مجید دا قاری بنائے. پڑھن پڑھان دی توفیق تے عمل دی توفیق نصیب فرمائے. اور محمد شفاعت حسین محمد شہادت حسن دی اللہ تعالیٰ کامیابی دی. ٹھیک ہے بھائی میں ساری دعائیں انشاءاللہ کر دے گا. اللہ کریم قبول و مستجاب فرمائے. آمین. واخر دعوانا ان الحمدللہ.